السلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله ثنا کو پتا پتا اے خدا یا دم بدم تیرا زمین و آسمان تیرے ہیں موجود و عدم تیرا خدا کی عظمتیں کیا ہے محمد مصطفیٰ جانے مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے سبحان اللہ سبحان اللہ کون آیا دنیا اتے تے ہویا گلی گلی روشنایا ابراہیمی گلشنی در اج عجب بہارا آیا جسنو حاصل کرن دی خاطر پیا مکے وچ دعایا آزم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیا رہے گیا دایا جد آمد تئی مٹے مدنی دی تے ہر مو خوشیاں دی کھلئی کل سکے درخت تھی ساوے گے اتے پکھیاں دی چل چلائی کتا کعبے سجدہ گھر میاں من دو ہر سبز پتھر دی سلئی اکرم نور نبی دے صدقے گم تھئی سوئی گئی ملہئی سبحان اللہ سبحان اللہ آقا تیرا منہ ہے دی گزر دے پھر نیتا بھولو وانگ نسر دے اج کونا پوچھدا بات ساڑی تھکے مل دے ہر ایک درد آقا تیرے فیض کرم دا صدقہ ہے اتے جگ باغ بار نصر دے اکرم کون بھلا سکتے احسان نبی سرور دے سبحان اللہ سبحان اللہ میرے نہائی واجب الاحترام اللہ کے صد احترام برادر اکبر قبلہ قاری غلام یاسین میروی صاحب اور بزرگوں نوجوانوں دلی دعائی اللہ کریم اردی بے باقت محفل دے صدقے ساری حاضری کو اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرماوے آمین آمین انشاءاللہ والعزیز چند مردی حاضری ہوں تو بعد آپ ہی خطاب کرے سن اساں حاضر لمامنا مقصود ہے دعا منگو اللہ کریم نبی سنے دا پکا سچا عاشق بناوے آمین اللہ حضور دی غلامی دے اندر زندگی گزارن توفیق عطا فرماوے چاند جملے نے حضور دی آمد دے مل کے پڑسو انشاءاللہ محفل کو رنگ لگوے سی اور سارے جاگ وے سو دے والا حضرت صاحب دا خطاب کرے سوں کیا ہی بات آج آمد میرے دلدار دی آج آمد میرے دلدار دی کل نبیاں دے سونے سردار دی کل نبیاں دے سارے مل کے جا پڑھو تو آج تو سارے حاضری واسطے ودے نا آج آمد میرے دلدار دی آج آمد میرے دلدار دی کل نبیاں دے سونے سردار دی کل نبیاں دے سونے سردار دی آیا مدنی تیرا سوال
سوار دی کل نبیاں دے سونے سردار دی کل نبیاں دے سونے سردار دی آج آمد میرے دلدار دی کل نبیاں دے سونے سردار دی کل نبیاں دے سونے سردار دی این خوشیاں زمین آسمان دے سبحان اللہ سبحان اللہ این خوشیاں زمین آسمان دے آج آمنا ہے سونے جہان تے آج آمنا ہے سونے جہان تے آج مکڑی گھڑی انتظار دی آج مکڑی گھڑی انتظار دی کل نبیاں دے سونے سردار دی کل نبیاں دے سونے سردار دی آج آمد میرے دلدار دی آج آمد میرے دلدار دی کل نبیاں دے سونے سردار دی کل نبیاں دے سونے سردار دی تھیا حکم غلامی دے کر چلتی ون تو زمین تے سبحان اللہ کر چلتی ون تو زمین تے خوش خبر سونا دے میرے یار دی خوش خبر سونا دے میرے یار دی کل نبیاں دے سونے سردار دی کل نبیاں دے سونے سردار دی آج آمد میرے دلدار دی آج آمد میرے دلدار دی کل نبیاں دے سونے سردار دی کل نبیاں دے سونے سردار دی او نبی فرمایا جیندہ دیتیاں بس نبیاں نے بشارتا جیندہ دیتی نبیاں نے بشارتا او سونے دیا کرو تسیارتا او سونے دیا کرو تسیارتا شان دیکھو شاہ ابرار دی شان دیکھو شاہ ابرار دی کل نبیاں دے سونے سردار دی کل نبیاں دے سونے سردار دی او لجپال نبی اکو جیندی آمد دے حضور جو گن ایک انسان نے حضور دی آمد دے بکری جو پیش کی تھی بکری بھی خوش تھی پئیے سبحان اللہ سبحان اللہ نبی پاک علیہ السلام ایک جنگل تو گزر دے پیان ایک نوجوان چروا بکریاں کھڑا چرے دے تے پردہ کھڑے اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمدن عبدہ و رسولہ سبحان اللہ سبحان اللہ نوجوان نے کلمہ علین حضور دا گزر قریب تو تھے نبی پاک پوچھنا کیتے حضور فرمائے دساتے رب کو کیویں سنانے رب کو کیویں پہچانے او اللہ پہ عد سونا میں چاند بکرا چرینا ان بکرا جنن چریندا کھڑا میں تھوں اندازہ کیتے میں ان بکرا کو ایک محافظ دی ضرورت ہے اے بکرا بغیر محافظ دے نہیں چر سکدا اے بکرا کو ایک چرواگے دی ضرورت ہے اے بکرا بغیر محافظ دے نہیں چر سکدا میں اندازہ کیتے میں ساری کائنات دے اندر ہزارہ انسان
ہزاراں دیدتاں دے اندر مخلوق ہے اے بغیر خدا دے کیویں برقرار رہ بے شک سکدی بے ہے شک بے شک سوڑے بغیر خدا دے کیویں برقرار رہ سکدی ہے میں من کی دیم جو اس کائنات کو چلاون والی ذات رب العالمین نے سرکار فرمائے رب کو پہچان کی دئی رسالت دا اقرار کیویں کھڑا کرے نے لجپال نبی کو غلام جواب نیتے آدھے سونا جنگل دے اندر بکرا چرینا میں ڈٹھے می آسمان تو آواز پیاں دی آئی لا الہ الا اللہ محمد الرسول اللہ سونا یہ آواز روزانہ سنتا رہے میرا سونا یہ آواز کو پہچان کے میں سمجھ گیا جو سنے رسول بھی برحق نبی ہیں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حی سبحان اللہ سونا میں سنجان گیا اے برحق نبی ہیں میں کو لگ دے اوہ نبی تسائے وے سرکار فرمائے تائیں درست فرمائے سرکار دی بارگاہ عرض کریں دے سونا میرا دل چاندے میرے دل دی خواہش ہے میں آج ہے کو تاری دربار جو تحفہ پیش کرنا چاہنا سرکار فرمائے انکار کہیں نہیں کر سکتے نوجوان جلتی دینال ون کے بکری کو پکڑے سی بکری بول پیا دے میرا چھوٹا جیاں بچہ ہے پیاسا مروے سی میرے دل دے حال دے رام و کرم کر اون چھوڑ دیتے بھائی بکری کو پکڑے سا ول اونوی معذرت کیتی ہے میرے چھوٹے چھوٹے بچے ہیں سرکار نے دے کھڑر غلام کو ایک بکری پکڑ کے چھوڑیے سا ول بھائی پکڑیے سو کو چھوڑے سی تریجی بکری مول پئیے آدھی ہے او سوڑے نبی دے غلام تم میں کو پکڑ مانا میں اے سعادت حاصل کرنا چاہنیا این تو بیا میرے واسطے کیا سعادت ہوئے جو میرا گوشت حضور تناول فرماویں سبحان اللہ سبحان اللہ پتہ چلا جانوری حضور دے گوشت تناول فرمان واسطے سکھتے ہیں حضور دی آمد واسطے جانور بھی سکھتے ہیں حدیث پاک ہے جن حضور دی آمد تھی نا تے اڈو والے جانور مشرق والے مغرب والے پاسے دوڑ پے تے مغرب والے مشرق والے پاسے دوڑ پے رستے دے اندر ملاقات جو تھی انہاں کہ تساں کڈے تے انہاں کہ تساں کڈے ایک دوجے کو مبارک کرے ون پے گے آخر اج آمنا دے گھر سونا لال دی میں پہ اساں حضور دی آمد دی تو کو مبارک دے ون پے سبحان اللہ سبحان اللہ حضرات محترم ہن وقت نہیں بلا قاری صاحب نے جنازہ دے پہنچنے دعا ہے اللہ کریم میرے چاند جملے اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرماوے اللہ تمہاری میری حاضری اپنی بارگاہ قبول فرماوے آمین وما علیہ الا البلاغ المبین